من فعل هذا جڑا بندہ ایک دن کم کردا ہے اللہ پاک نوں تے انعام دیندے نے من عاش بخیر من میرے عنوان نو سمجھیا جے توجہ نہ ہوئے اپنی پھر بندہ اللہ مولوی ادھر ادھر ہی گلاں پڑھی جاندا ہے ہوندا کی ہے توجہ اپنی کو نہیں نہ ذہن اوتھے ٹکے نہ سوچ رکے نہ عنوان سمجھ آئے نہ خطیب دا درد دل چوڑی جائے فرمایا عاش بخیر دکھاں دا علاج میرا عنوان پریشانیاں دا حل غماں دا حل غربتاں دا حل بیماریاں دے حل عاش بخیر فرمایا جڑا بندہ تین کم کردا ہے اللہ دی دنیا دی زندگی نو سکون والا بنا دیندا ہے اللہ دی دنیا دی زندگی دیاں ٹینشناں مکا دیندے اللہ انہوں ٹینشن چو باہر کڈ لیندے اللہ انہوں دکھاں چو باہر کڈ لیندے ماتا بخیر اے جڑا بندہ تین کم کردا ہے اللہ پاک دی موت بھی خیر والی بنا دیندے نے قیوم الولدت جدو اللہ پاک دے دربار جائے گا اللہ دی قیامت بھی خیر والی بنا دین گے بغیر حساب تو اللہ جنت عطا کر دین گے انج اللہ اٹھان گے جویں نے گناہ کیتے ہی کوئی نہیں جویں بچہ معصوم دنیا تے آندا گناہ تو پاک آندا اللہ پاک اس بندے نو قیامت والے دن میں گناہ تو پاک کھڑا کرن گے دکھاں دا حل نفل نماز اندر پریشانیاں دا حل نفل نماز اندر اور اشراق دی نماز سردیاں تے بڑی آسان ہے گرمیاں چوندا ہے مسئلہ بیٹھنا اوکھا ہو جاندا ہے لائٹ چلی جائے پکھا بند ہو جائے گرمی بہن نہیں دیندی سکون آندا نہیں تے سردیاں تے بکڑ مار کے بیٹھ جاؤ اور ٹائم بھی جلدی گزر جاندا ادھے پونے گھنٹے دا پتہ ہی نہیں لگدا تیرے موبائل تے بیٹھے ہیں رات لنگ جائے تے تینوں کوئی احساس نہیں ہوندا ٹائم دا کوئی فکر نہیں کوئی تینوں پرواہ نہیں سونیا نماز لئی بھی ٹائم کڈیا کر اور نفل نماز لئی نفل نماز اشراق دی نماز لئی ارے مسئلہ بھی یاد کر لو یہ نماز گھرے بھی پڑھی جا سکتی ہے یہ نماز بولو گھر بھی مسجدیں پڑھا گے حج عمرے دا ثواب ملے گا گھر پڑھا گے حج عمرے دا ثواب نہیں ملے اس نماز دا اجر ملے گا انہاں ایک اجر پتا کی ہے انہاں ایک اجر جگہ دے پیر نے فرمایا اللہ پاک نے بندے دے 360 جوڑ بنائے بندے دے وجود اندر 360 جوڑ اللہ پاک نے بنائے لے اور جڑا بندہ یہ نماز پڑھتا ہے اشراق پڑھتا ہے اللہ اندے 360 جوڑا دا صدقہ قبول فرما لیندے نے اللہ نے آج تیرے پورے وجود دا صدقہ ہو گیا تے صدقہ بلاوا ٹالدا ہے نا اے تیرا عمل اے تیری نماز اے تیریاں 2 رکعتاں جے مسجد پڑھے تے حج عمرے دا پیکج بھی نال جے گھر چلا جائے دکان تے چلا جائے اپنی ڈھاری تے چلا جائے اپنے کام تے چلا جائے تے اوتھے 2 رکعتاں پڑھ اللہ پاک تیرے جسم دا صدقہ ادا کر دین گے صدقہ قبول کر لین گے تے جدوں تیرے جوڑ دا صدقہ ہو جائے گا اللہ تیری پریشانیاں دور فرما دین گے اللہ تیرے دکھاں نو دور فرما دین گے اور میرے ورگے ویلے بندیاں نال گل ہے یارو مینوں تے تینوں تے انہاں نفلاں دی عادت ضرور ہونی چاہیے میرے ورگے جڑے بندے جنہاں دی مصروفیت تھوڑی ہے انہاں نوں چاہیے عادت بنا لو اللہ گناہ بھی معاف کر دین گے اللہ پریشانیاں بھی دور کر دین گے اور او نماز ایک اور نماز ہے جڑی تھوڑی جی اگے جا کے زور تو پہلے جنوں صلاۃ الاوابین کہندے نے کی کہندے نے سارے بولو صلاۃ الاوابین کیا ہے؟ اللہ قرآن
اللہ پاک فرماتے ہیں میرا ابراہیم خلیل جڑا سی نا او میرا افواہ پیغمبر سی. افواہ نبیوں دا صفت ہے اور افواہ دا معنی ہے اللہ دا بہت زیادہ تابعدار انسان. افواہ دا معنی ہے اللہ دی محبت دے وچ رنگیا ہویا انسان. افواہ دا معنی ہے کہ جن دے دل وچ اللہ دی محبت کر گئی ہے, جن دے انگ انگ وچ اللہ دی محبت بیٹھ گئی ہے, اللہ دا پیار جن دے سینے وچ سج گیا ہے, او اواہ بن جاندا ہے. اور اواہ بنن لئی اے صلاۃ الاوابین پڑھنی پیندی ہے. تاں اینو صلاۃ الاوابین کہندے تاں نے کہ اواہ فرما بردار تے رب دے پیاریاں دی نماز دیندا ٹائم کی جگہ دے پیر تے رب دے حبیب. ایک باری درود پاک پڑھیا نے میرے اور تواڈے پیرو مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے نماز اوابین دے متعلق آگاہ کیتا ہے. اور یہ ٹائم کی ہے زوال شروع ہون تو پہلے پہلے, دوپہر دا زوال شروع ہون تو پہلے پہلے 10-11 بجے. اور یہ ٹائم ہے جدوں گرمی دا موسم ہوئے تے جانور دا بچہ ریت تے چلے, اون دے پیراں نوں ریت گرم لگے, اون دے پیراں نوں ریت گرم لگے. اے ٹائم بندا جے 10-11 دا, اے ٹائم بندا جے 10 تو بعد. اور زوال تو پہلے پہلے ایدی 2 رکعتاں تو لے کے 8 رکعتاں تک کرے, 2 رکعتاں تو لے کے 8 رکعتاں تک کرے. اے وہی نماز ہے جڑے ساڈے دیوبندی بھائی مغرب دی نماز تو بعد پڑھتے ہیں. اصل اندا ٹائم آئے, اصل ٹائم آئے تے جڑا بندہ نماز پڑھتا ہے اللہ دی ہر پریشانی دور کر دیندے. جڑا بندہ نفل, اور مفسرین محدثین فرماندے نے صلاۃ الاوابین جس نیت نال پڑھی جائے, دکھاں دا علاج سن لو, پریشانیاں دا حل سن لو. جڑا بندہ جس نیت نال صلاۃ الاوابین پڑھدا ہے, میری ماں بہن بیٹی پڑھے, میرے دے واسطے جگہ مخصوص کوئی نہیں. تیرا دل کرے مسجد وچ پڑھ, تیرا دل کرے اپنی دکان وچ پڑھ, تیرا دل کرے اپنے ٹاری تے پڑھ, جتھے تیرا ٹائم لگے اس نماز دا اہتمام کر. مگر ایک چیز ضروری ہے, اندے تے استقامت بھی ضروری ہے, مستقل پڑھنی چاہیے, چاہے 2 رکعتاں پڑھنیاں چاہیے نے. تے جڑا بندہ, جڑی بی بی, جڑا مرد, جڑی عورت اے نماز جس نیت نال پڑھے گا پڑھے گی, اللہ پاک کو نیک نیت پوری فرما دین گے. بے اولاد جوڑے, میری او بہن جندے کول اولاد نہیں او نماز شروع کر دے. جس ویر کول اولاد نہیں او میرا ویر عمل شروع کر دے. جندے گھر غربتاں تے فاقے نے بیبیاں گھراں وچ نماز شروع کر دین, مرد بھی انہاں نمازاں نوں شروع کر دین, انہاں لفظاں نوں شروع کر دین. غربتاں مک جان گیاں, ٹینشناں مک جان گیاں. میرے کول کئی دلیلاں موجود نے, میرے کول سائیوال دا جوڑا تقریر کر کے ہٹیا, مولانا کئی سال گزر گئے, اولاد کوئی نہیں, کو وظیفہ دس دیو, ایک وظیفہ میں دس دیتا ہے, بس دے چنہ کوئی اضافہ کر لو کہ قل هو اللہ احد 2 رکعتاں دے اندر 10 وار پڑھنی ہے. سلام پھیر کے سجدے وچ 100 واری رب اغفر لی پڑھنا. کی پڑھنا؟ رب اغفر لی. یہ ترجمہ ذہن تے ہونا چاہیے, دل و دماغ تے ہونا چاہیے. اللہ مینوں معاف کر دے, اللہ مینوں معاف کر دے. رب اغفر لی 100 واری پڑھ, پھر تو اللہ کو جو دعا منگے گا اللہ چند دنوں دے اندر تیری ہر دعا نو پوریا کر دین گے. اور جوڑے نے عمل کیتا اللہ پاک نے اولاد دی نعمت عطا فرما
دیتی اور لوگوں اندیاں کئی دلیلاں اندے کئی جوڑے کئی غریب آئے کئی کاروبار والوں پریشان لوگوں نے وظیفہ دسیا اور میاں سن لو جے پریشانیاں تو بچنا چاہتے ہو استعینوا بالصبر والصلاۃ نماز نال جڑنا پینا ہے تے دکھاں دا حل نفل نماز ہے دکھاں دا حل نفل نماز ہے اے دو نفل اشراق تے صلاۃ الاوابین دا اہتمام کر اللہ پاک تیری ہر پریشانی نو آسانی دے اندر تبدیل فرما دین گے ایک اور نماز نفل ایک اور نماز نفل کیڑی اے زور دی نماز تو پہلیاں 4 سنتاں زور دی نماز تو پہلی ہے 4 سنتاں اور یارو درد دل نال گلاں یاد کر کے لے جایا جے اٹھیا جے رب کولوں قبولیت دی دعا کر کے اللہ توفیق دے دے میرے نبی نے فرمایا جڑا بندہ زور دے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے پہلیاں 4 سنتاں دی گل ہے اللہ اس بندے نو 2 انعام دیندے بولو کنے سارے نہیں بول دے تاکہ سبق یاد ہوئے نا 2 انعام پہلا انعام دے دیندے نے جڑا بندہ اے 4 سنتاں پڑھدا ہے اللہ اس بندے نو تہجد دا ثواب عطا کر دیندے نے ابو داؤد دی صحیح حدیث تہجد دا ثواب ہے پہلیاں 4 سنتاں دے اندر دوجی حدیث جگاں دے پیر دے رب دے حبیب نے فرمایا جڑا بندہ ہے 4 سنتاں ایک سلام نال پڑھدا ہے یعنی کٹھیاں پڑھدا ہے 2 کر کے نہیں 4 کٹھیاں پڑھدا ہے اللہ پاک نو بندہ اتنا پیارا لگدا ہے اس بندے لئی اللہ آسمان دے سارے دروازے کھول دیندے نے تہجد دا ثواب مل گیا تیرے لیے آسمان دے دروازے کھلے نے لے ہن دعا کر استعینوا بالصبر والصلاۃ ہن دعا کر فرضاں تو پہلے ایک تیرے لیے آسمان دے دروازے کھلے نے ایک تینوں تہجد دا ثواب مل گیا دوجا حدیث نال ملاؤ میرے مرشد پاک نے فرمایا اذان تے تکبیر دے درمیان وچ منگی دعا رد نہیں ہوندی اے فضیلت بھی جڑ گئی اللہ پاک دی قسم اٹھا کے کہنا ہن جڑیاں بھی مشکلاں لئی اللہ پاک کولوں دعا کرے گا اللہ پاک نے جویں دروازے آسمان دے کھولے نے اوویں اللہ تیرے تے رحمت بھی فرما دین گے کوشش کران گے جی انشاءاللہ یا اللہ سانو توفیق عطا کر یار 10-15 منٹ تھوڑا پہلے آ جا اور اپنے لئی آ جا اپنے جے دکھاں وچ رونا ہے پریشان ہونا ہے تیرے رنگ اٹھے پھردے نے تینوں ٹینشناں کھا گئیاں تیری زبان تو جے شکوے نہیں جاندے خدا را یار کو نفل نماز نال 20-30 منٹ 15 منٹ آدھا گھنٹہ پونا گھنٹہ نفل نماز نال جڑ کے دے اللہ تلک الیام نداولھا بین الناس اے دناں دا پھیر اللہ تیرے دکھاں والے دن پھیر کے دے اللہ تیرے سکھاں والے دن شروع کر دے بس ساڈے ہن رواج بن گیا بھی مولوی جی کیتا کرایا لب جائے بنیا بڑا تسی جی دعا کر دیو کوئی لبھی ہے بندہ جن کو دعا کرائی ہے پریشانیاں بڑیاں نے تیرا رب نہیں تینوں نے بڑھایا نہیں کیا تیرے نہ رب نو پیار نہیں کیا رب تیری سنتا نہیں میں انکار نہیں کرتا پاجی کسے نیک عالم بزرگ ولی کو دعا دا میں انکاری نہیں دے میں تے فائل ہوں میں تے آپ نیکا بندے کو تلاش کر کے دعاواں کران دا کائنا کروانا بھی ہوں مگر سونے تیرا بھی وہ نہیں رب جنہ کسی نیک دا رب ہے رب تیرے نال بھی وہ نہیں پیار کرتا ہے جنہ کسی نیک بندے نال کرتا ہے
پھر آ جاؤ نفل نماز نال دعاواں شروع کریے. کوشش کریں گے انشاءاللہ. بولو انشاءاللہ. میں دعا کرنا آمین کہنے جی. اللہ سانو توفیق دے دے. اللہ سانو نفلاں دا شوقین بنا دے. نفلاں دے نال دعاواں دا اللہ شوق دے دے. ہن تے میاں پوری جماعت وچ نفل نماز والے بھی گھٹدے ہی جا رہے ہیں اور دعا والی تے گل ہی مک گئی. دعا والی تے گل ہی مک گئی. اور انہیں تے میں تفصیلی بات نہیں کرتا کیونکہ دعا تے پورے جمع ہو چکے ہیں. نفل آج دا میرا عنوان جڑا نا نفل نماز نال دعا نو ٹیچ کرو. نفل نماز نال دعا نو جوڑو. نفل پڑھ کے تے دعا منگو. نفل پڑھ کے تے اللہ کو التجا کرو. اور دوسرا طریقہ قرآن پاک دی دلیل فرمایا لا بذکر اللہ تطمئن القلوب. اللہ پاک فرمائے لوگوں میں تھوڑے دلان دا سکون ذکر وچ رکھے. جسم بیمار ہوئے تے دل نو سکون آ جاتا ہے. پیر نو درد ہوئے, ہاتھ نو درد ہوئے, دند نو درد ہوئے, کن نو درد ہوئے, سر نو درد ہوئے تے دل تڑپدا رہندا ہے, دل بے چین رہندا ہے. کسے دی پریشانی, پتر دی پریشانی ہوئے, دھی دی پریشانی ہوئے, بھرا دی پریشانی ہوئے, ماپیاں دی پریشانی ہوئے, کسے لگدے دی پریشانی ہوئے, اے رات پاسے ماردا ہے, اے رات بڑا میں لیندا ہے. بیگم پوچھدی اللہ دے بندیا کی گل ہے؟ آندا ہے دل بڑا بے چین ہے. دل بے چین ہوئے تیرا تندرست جسم بھی ہوئے تے کھان نو دل نہیں کردا, کچھ پین نو دل نہیں کردا, نینداں نہیں آندیاں, چین نہیں آندا, آرام نہیں آندا. اے سونے ہر دکھ ہر پریشانی بندے دے دل تے اٹیک کر دیے, دل تے وار کر دیے. انہاں ساریاں چیزاں نو اللہ پاک نے دو جملے بیان کر دیتا ہے تطمئن القلوب. جے اطمینان چاہندے ہو, دل نو سکون دینا چاہندے ہو, اینڈ ترجمہ کرا, بیماریاں تو بچنا چاہندے ہو, دھیاں پتراں دے سکھ چاہندے ہو, اولاد چاہندے ہو, رزق چاہندے ہو, اللہ دی محبت چاہندے ہو, جسم دا سکون چاہندے ہو, دل دا سکون چاہندے ہو, اللہ نے خبردار بے ذکر اللہ. در در دے ٹھٹے کھان والے آپ آ جا ذکر والے, ہر نو دکھ سنان والے آ جا ذکر والے, اے پریشانیاں دے مارے اے انسان آ جا ذکر والے. اپنی زبان نو ذکر نال تو جوڑ لے تے تیرے ہر دکھ نو میں دور کر دیاں گا. یا اللہ کیویں کرنا ہے؟ فرمایا میرا ایک پیغمبر مچھلی دے پیٹ میں چلا گیا تے رب دا قرآن سورۃ الصافات تیاں پارا دے رب دا قرآن ہے. اللہ پاک فرماندے قرآن دا ایت ہے سیاق و سباق کے. اللہ فرماندے میں اپنے پیغمبر نو قیامت تک مچھلی دے پیٹ وچ رکھنا سی. اللہ فرمانے میں اپنے نبی یونس علیہ السلام نو قیامت تکر مچھلی دے پیٹ وچ رکھنا سی. کتھے رکھنا سی؟ بولو. پیغمبر دی جڑی ہے نا مچھلی دا پیٹ, اللہ نے نبی لیے قبر بنا دینی سی پیغمبر دی. یارو کچھ چیزاں نو محسوس کرے کرو, کچھ چیزاں نو سمجھیا کرو, ایویں خطیبانہ جملے سن سڑا کے نہ اٹھ جایا کرو, گل سمجھو, گہرائی میں جاؤ. اللہ فرماتا ہے میرے پیغمبر نے قیامت تکر مچھلی دے پیٹ وچ رہنا سی
تے رب دے نبی نے کی کیتا قرآن وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ جنوں ایت کریمہ کہندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ تے رب دے پیغمبر نے کی کیتا ہے؟ حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ دے اندر اے پانی دا اندھیرا ہے، رات دا اندھیرا ہے، مچھلی دے پیٹ دا اندھیرا ہے، تے رب دے پیغمبر نے ویکھیا میری اونج گل نہیں بننی، تے فوراً اللہ پاک دا ذکر شروع کر دیتا ہے، حضرت لا سبحانک اللہ تیرے تو علاوہ کوئی الہ نہیں، انت سبحانک تو پاک ہے، انی کنت من الظالمین۔ میں چاہے تیرا نبی اپنی جان تے ظلم کر بیٹھا، اے رحمان اللہ، اے پاک اللہ، اے معبود اللہ، اے مشکل کشا اللہ، میری مشکلہ حل کر دے۔ فرمایا فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين۔ اللہ فرماتے ہیں جدو اے ذکر کر کے کیڑا لا الہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، فرمایا جدو میرے پیغمبر نے اے وظیفہ کر کے اے دعا کر کے اے پڑھ کے مینوں پکارے فاستجبنا لہ، میں قبول کر لئی اپنے نبی دیاں دعاواں، ونجیناہ من الغم، دکھاں دا علاج میرا نوا، وکذالک فرمایا ونجیناہ من الغم، اے پیغمبر تے جڑا بہت بڑا غم ہے اسی اندے جو نبی نو کٹ لیا، وکذالک ننجی المؤمنین۔ اور دعا کر لے یونس پیغمبر واسطے نہیں، اور جیڑا بھی مومن غماں وچ دعا پڑے گا اللہ اپنے مومن بندے نو غماں وچوں باہر کڈ دین گے۔ اللہ پاک نے کی فرمایا؟ فرمایا لا ویسا فی بطن الی یوم یبعثون۔ دنیا جہان دے لوگوں جے میرا نبی یہ دعا نہ کرتا تے قیامت تکر مچھلی دے پیٹ وچوں باہر نہیں سی جا سکتا۔ اے گل میں شروع تو کیتی ہے، اے دستی کہ قیامت تکر رب نے مچھلی دے پیٹ وچ نبی نو رکھنا سی، وظیفے تے ذکر دی برکت دے نال اللہ نے مچھلی دے پیٹ وچوں نبی نو باہر کڈ دیتا ہے اور قانون بنا دیتا ہے۔ اور کوئی بھی مومن وظیفہ کرے گا اللہ پریشانیوں وچوں باہر کڈ دے گا۔ سونے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دا ذکر شروع کر۔ آگے اندر جی میں روزانہ پڑھنا گل نہیں بندی تے استاد جی دی گل یاد آ گئی۔ لو جی ٹائم ہو گیا تے گل مکائیے، کچھ گلاں اگلے جمعے تے ٹر جان گیاں۔ سن لو دھیان نال، حضرت شیخ عبد المنان راسخ حافظہ اللہ شیخ دے عمر علم عمل اندر برکت فرمائے۔ حضرت شیخ نے جڑا ذکر تھوڑا کردا ہے تے فائدہ نہیں ہو رہا، ذکر زیادہ کر دے۔ انہاں مثال بڑی پیاری دی تھی، کہن لگے ابد بالیا جے لائٹ جلائی جے تے روشنی ہو گئی تے ہلے اونی روشنی نہیں ہوئی جنی تینوں چاہیے، جنی تینوں ضرورت ہے، تے پھر کی کرے گا؟ نال ایک ہور بلب لگا دے گا، ایک ہور بلب بالے گا، پھر اندے نال جے گل نہیں بنی تے ایک نال ہور تو راڈ چلائے گا، لائٹ جلائے گا، جے پھر بھی گل نہیں بنی تے تو ایک ہور بلب
بلب جلائیں یعنی انہیں تو بلب بدانا جائیں گا, روشنی بدانا جائیں گا. اور سونیا جے روزانہ 500 واری لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھنا ہے, تیری گل نہیں پڑھنی, تینوں 1000 دفعہ شروع کر دے, 1000 واری پڑھنا ہے, نہیں گل بندی پینوں 1200 کر, پھر نہیں گل بندی پینوں 1500 کر, اینوں 2000 کر, اینوں 3000 کر, ایدی تعداد بدا دے, ایدی گنتی بدا دے, کیونکہ اے تے ہو ہی نہیں سکتا. اے پڑھیے تے پریشانیاں دور نہ ہون, کیونکہ رب دے قرآن دا وعدہ ہے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ. دکھاں دا حل, بیماریاں دا حل, پریشانیاں دا حل, نفل نماز تے دعا تے ذکر, تے ذکر وچوں اج دا جمعے وچ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دا ذکر, اینو عادت بنا لو. بیٹیو تسی بھی, بہنوں تسی بھی, بزرگوں تسی بھی, اور جنہاں دے گھراں وچ غربتاں پریشانیاں ٹینشناں سارے چھوٹے بچے بڑے 1 کروڑ دفعہ بہ کے پڑھن والی گل کو نہیں. ایک باری ٹیم پوری سدی دیگ پکائی ہے, 1 کروڑ واری لا الہ الا انت سبحانک پڑھ دو. اچھا بھوک تینوں لگی تے روٹی منور صاحب کھان, بھوک تیری مر جائے گی. اے بڑے بڑے وچوں باہر نکلو, اگر کوئی روپیہ کوئی 2-3 ہزار پاویں لگ جائے نا, چلو 10-20 ہزار لگ جائے, کوئی 2 دیگاں پکا دینے حاضر جی, کوئی ایڈا طریقہ دسو. نہیں سونیا, دکھاں جو نکلن لئی تسبیح آپ چلاونی پینی, ذکر آپ کرنا پینا. نالے مینوں دس کر لگی تینوں اے تے تیرا ذکر کو ہور کرے, ٹینشن تینوں اے تیرا وظیفے کو ہور کرے. میں ایک بندے نوں دم کردا رہا, وہ طبیعت دم کریے طبیعت ٹھیک ہو جائے, میں انہوں کو دسے تے وہ گل نہ بنے. میں حیران بھی ہے, عمل تے جندے تے بھی کیتا ہے, اللہ نے شفا دے دتی, اللہ نے رحمت کرتی, ایندا تالا کیوں لگا دم کری اٹھ کے بیٹھ جاندا, وہ جواز آ رہے. میں نہ کوئی 10 دن گزرے, میں آ جڑا دسیا سی اوندا کی کیتا ہی, آندا میری بیگم پڑھ دی. کون پڑھ دی ہے؟ میں کہ تکلیف بیگم شریف نو ہے. نہیں ہے تے مینوں تو آپ مار پڑھ, میں تینوں پیدا ہوئے. سونیا جڑا جڑا دکھی بندہ آپ شروع ہو جاؤ, آپ پڑھو, آپ جڑ جاؤ, اللہ کرو دعا ہے, اللہ نہ بات